حسین تیری عظیم ہستی، حسین تیری عظیم ہستی. اللہ اللہ کوئی حسینی بیٹھا ہے میری او دے نال گل ہے، باقی دوجے تیجے نال میری کوئی گل نہیں. حسین تیری عظیم ہستی، حسین تیری مثال کوئی نہ، حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہ. حسین تیری خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہ. حسین تو اے وفا دا مرکز، حسین تو اے صبر دا سیرا، امام نبیاں دا کردہ الہ. حسن بھی میرا حسین میرا، پھلا دیا ہندیاں نے کئی قسمات، کئی کلر تے کئی ڈزینے، اینا دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے. پر دو پھل جگتے ہیں نجدے جڑے دو میں نبی دے چینے. ایک پھل دا نام حسن یاروں، دوجے پھل دا نام حسین. اللہ اللہ میں نو پتہ لگیا سی کہ اکبر چاکارے بڑے آل رسول دے ہو بدار نے. لو میں جملہ بڑا بڑا پڑھنا چاہنا وان تواڈی محبت دا یقین منو پتہ لگ جانا ہے. اگدے نے رکھی کو زمین وچوں کوئی امب ہوندا ہے کوئی بکین ہوندا ہے. اگدے نے رکھی کو زمین وچوں کوئی امب ہوندا ہے کوئی بکین ہوندا ہے. کوئی بندہ زمانے لئی آر ہوندا ہے تے کوئی زندگی دا نصب العین ہوندا ہے. کوئی سکھ ہوندا ہے سر تو پیراں تائیں، کوئی سر تو پیراں تائیں دکھ تے چین ہوندا ہے. جیڑا تخت بچائے او یزید ہوندا ہے، جیڑا دین بچائے او حسین ہوندا ہے. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. میرے آقا دے حسن و جمال اگے میرے آقا دے حسن و جمال اگے ہاتھ جوڑ کے قدسی کھڑے ہوئے نے. مینوں لگدا اے جھنڈ تاریاں دے ذرے پاک نہ لین تو جھڑے ہوئے نے. پہلی دوجیاں تیجی دا چن ویکھو نقطہ سمجھو جیڑے پڑھے لکھے ہوئے نے. ابرو آقا دے ویخ کے انج لگ دائے دو چن جویں کٹھے ہی چڑھے ہوئے نے. تصر حمد و صلاة بعد توڑے اس علاقے موضع اکبر ضلع اکڑ اندر پہلی دفعہ تھوڑی زیارت دا اللہ نے موقع نصیب فرمایا. رضا بھائی تھوڑا جنہ والیوم تیز رکھے. تو میں شکر گزارا جناب مکرم
اس مسجد خطیب و امام حضرت مولانا قاری نور الہی صاحب دامت برکاتہ اور برادری اکبر حضرت مولانا قاری محمد عمر سلفی صاحب اور دیگر احباب جماعت بھائی عبدالقدیر صاحب جنہوں نے انتہائی پر تکلف کھانے دا اہتمام فرمایا، اللہ میری تہاڈی حاضری اپنی بارگاہ قبول فرما کے نجات دا ذریعہ بنائے، آمین۔ ذرا تہاڈی ستمائی جی نکلی ہے، محبت نال آمین کہہ چھوڑو۔ بیٹا تسی اٹھو، شاباش، اٹھ کھڑے ہو جاؤ، سارے کھڑے ہو جائے، ادھر آؤ، اٹھو اٹھو میرا بچہ، اٹھو جلدی جلدی بھائی، تسی بڑے بڑے گہرے ہو نا، ذرا آجو آجو بزرگوں اگے ہو جاؤ، بچے نو کی پتہ، بچے دا بچے نے نا، گل تا وڈے نال آدرا خالی، بچیاں نو جھڑکنا بھی نہیں، کیونکہ کئی مولوی دی عادت ہوندی نا مبالاں تے پریشر پائی رکھ، یہ ساڈی پنیری ہے، لہذا سمجھ نہیں تو بات بڑھو نے ہے نا۔ آپ آ گئے جزاک اللہ، راڈ میرے تے بھی پین ڈے آج خیر ہے، جزاک اللہ۔ تسی پتر بالکل چپ کرتے بیٹھو، وڈے بولن گے تو نہیں بولنا۔ حضرت تسی اتنے تشریف لے آؤ نا، تھوڑی اتنے جگہ نہیں جناب، آؤ اٹھو جناب، یہ تھوڑا مقام نہیں ہے، علماء دین دا بڑا بڑا جی۔ مولانا صدیق صاحب آؤ نا، اٹھو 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 اتنے آؤ جی۔ ان ماشاءاللہ کیڑی چھپیاں ہستیاں نے جی، تھوڑی شان شان ہے جگہ۔ اچھا ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، تھوڑا اس میں اتھے بڑے بڑے اس مسجد نے، مرکز نے ماشاءاللہ خطیب تو انہوں دیتے نے، آ رہے ہیں انشاءاللہ وہ بھی، لیکن وہ اتھو دن آئی مینو سنو تسی سلفی صاحب توجہ ہے ماشاءاللہ، تسی تو بول دے نہیں، اللہ جانے کی گالے روسے ہو، وہ گنجا سی تے چلا گیا حمام تے کٹنگ کراون گنجا تے انہوں نے کہا پاجی کٹنگ کر دوں، انہوں نے کہا کنے پیسے، انہوں نے کہا 100 روپیہ لانگ، 100 روپیہ، انہوں نے کہا بھی بار 50 نہیں لکھے، انہوں نے کہا تیرے کو 100 تاں منگیا ہے، تیرے 50 لبن دے تے 50 کٹن دے۔ وہ گل طرح میں نے بندے لبنے پہن کے توڑے جو بھی جنہ کنہ میری تقریر سننی ہے ماشاءاللہ، سجا چکو اچھا جنہ نے نیندر آئی، اللہ خیر کرے، ہاں خیر ہوئے ماشاءاللہ۔ انشاءاللہ جی استاد محترم بیدار ہوں گے، اللہ میرے شیخ حضرت اکرم صاحب نافذ اللہ دی زندگی برکت فرمائے۔ توڑا سٹیج بھی بڑا بیدار ہے تے سٹیج دے جڑے اہل سوز نے وہ بھی بیدار نے، اور ایک کٹ تھان دے موقع لب دا جی تھے سٹیج اللہ بیدار دین والوی، کیونکہ خطیب ملت شہید علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ فرما دے ہوندے سن، بھائی قمر صاحب خطیب خطاب خود نہیں کرتا، سامعین کرواتے ہیں۔ جے تسی سنن چے توڑے چے کرنٹ ہی نہیں گل نو پک کرندا، گل نو فالو کرندا، تے میں کی کرنا جے مرجی ٹھیلے لائی جائے، ٹھیک ہے۔ ایتھے ماشاءاللہ میرے پرا خلیل رنگے بیٹھیاں نے ہستیاں، اللہ انہاں نو سلامت رکھے، توجہ میرے اللہ جی ماشاءاللہ۔ چلو نبی پاک دی نات دے 2 جملے پڑھنے ہیں، پھر انشاءاللہ بات شروع کرنے ہیں، توجہ ہے ماشاءاللہ۔ محبت پیار نل میں کہہ رہے ہیں لوک جان دیں، ویخ کے صورت تیری او چن تارے لوک جان دے، لوک جان دیں، ویخ کے صورت تیری او چن تارے لوک جان دے، اے سارے دا سارا جہان تیرے نام یتوں قربان، تیرے نام یتوں قربان، کیوں رنگ جتنے پیار دے ہن سارے تیرے یتے مک جان دے۔ باب سمسام رحمت اللہ علیہ نے بھی کمال کر چھڑی، میں صدقے سونا مکھڑا
जग वेखने दा बुखड़ा वेखां ते कट जाए दुखड़ा होवे हरा दिल सुखड़ा ठर जाने अखियां मेरियां जो सुफनियां ने घेरियां कोई चन्न नू चमकार कहे कोई बदर दा लश्कार कहे मैं चन्न कहाँ इंसाफ नहीं चन्न दा ते चेहरा साफ नहीं चन्न आप भुखा दीद दा भजला के आउंदा ईद दा इत्थे यूसुफां दी वाह नहीं कोई उच्ची लैंदा सा नहीं एक बार जिसने तकिया वो मुड़ के नहीं उठ सकिया जब पूछ ले हबशी बिलाल नू जिस डिठाई आमीना दे लाल नू लोक जांदे वेख के सूरत तेरी चन्न तारे लोक जांदे चन्न तारे लोक जांदे बड़ा मोहब्बत है प्यार वाला जुमला देना चाहना दिल लगा दे जाना जड़ा नबियां दे विचों न्यारा नबी है उस्ताद जी बिल्कुल 0 मीटर जुमला है तवज्जो है इंशाल्लाह जिस सुन के मजा ना आए ईमान नाल पैसे वापस पर उन्होंने जे दिते ने जड़ा नबियां दे विचों न्यारा नबी है इतरे मौजा अकबर च पढ़ी जा रहे हैं अगले साल तक इंशाल्लाह याद रखांगा नबी दा खत्म नबूवत दा दीवाना परवाना सज्जा लहरा के सुभान अल्लाह कह के इंशाल्लाह पता लग जाना जिंदा यकीन ईमान गल तो दूजे नाल है ही कोई नहीं मेरी जड़ा नबियां दे विचों न्यारा नबी है जड़ा नबियां दे विचों न्यारा नबी है अगले जुमले ते हाथ उठने चाहिए ने ओंदे जिंदा ईमान है जड़ा नबियां दे विचों न्यारा नबी है हर मोमन दी अखां दा तारा नबी है जड़ा नबियां दे विचों ए मैनू नहीं राजी करना उलमा नू नहीं अगा लिखे जे जड़ा नबियां दे विचों न्यारा नबी है हर मोमिन दी अखां दा तारा नबी है हर मोमिन दी अखां दा तारा नबी है खुदा दी कसम खा के कहना व यारो खुदा नू भी सब तो प्यारा नबी है खुदा नू भी सब तो प्यारा नबी है हकीकत सच सदा बोले आए ज़बाने नबी चो खुदा बोले आए सल्फी ओ लफ्ज सारे कुरान बन गए जदों भी मेरा मुस्तफा बोले आए तवज्जो है माशाअल्लाह तवज्जो मेरे हाल करो अल्लाह ने सानू एडा सोना नबी दिता है एडा प्यारा नबी दिता है साडे नबी रंगा कायनात विच आया ही नहीं अच्छा जे मेराज दी राती मेरे आका आन ते जे अबू जाल कह देवे कि मैं नहीं मनदा अल्लाह कहंदे ने तू कौन हुना ना मनन वाला तेरी मुट्ठे च तां पत्थर भी कलमा भर के कवन दे तू किवें नहीं जानदा मुहम्मद नू ते मक्के दे पत्थर भी जानदे ने अल्लाह ने शाना थोड़ियां दित्तियां ने कमली वाले अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद मोहब्बत प्यार नाल बहार पैदा करो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम वॉल्यूम तेज रखना आवाज कुटे ना जज़ाकल्लाह दूरू पकड़े इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी सीना अक़दस ते अल्लाह दा कुरान उतरिया फरमाया अल्लाह फरमांदी नी इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्नह युक़ातिलून फी सबीलिल्लाहि फयक़्तुलून व युक़तलून वादन अलैहि हक़्क़न फ़ित्तौराति वल इंजीलि वल क़ुरआन वमन औफ़ा बिमा अहद अलैहुल्लाह अल्लाह दा कुरान कह रहा है वो कामयाब ते कामरान हो गए जिन्हां ने आदे रब दे नाल सौदे कर लेने अपनियां जानां दे सौदे कर ले मेरे वीर मेरे पैगंबर दे यारां दा तज़करा अल्लाह दा कुरान कर रहा जरा दिल लगा के बातां सुनदे जाना अल्लाह कहंदे ने नबी दे यार इन्हां दियां अदावां बड़ियां बा कमाल
اے ہر موڑ تے کامیاب قرآن پاک کہہ رہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. قرآن سنو ذرا دل لگاؤ توجہ میرے عربی مکمل ایک منٹ ضائع کیتے بغیر قرآن سنیے ذرا بات آگے چلیے. اللہ فرماندے نے نبی دیاں یاراں دا ایمان کتنا پیار ہے. فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. اگر کوئی نبی دے یاراں دی دل ازاری کرے دل دکھائے اللہ کہندے نے سانو اے گلاں بھی وارے اندر نہیں نے. قرآن پاک کہہ رہے فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ. اللہ فرمان دے نے انہ دا ایمان اتنا بلندے اللہ دے ہاں انہ دے دلان دے پوسٹ مارٹم بھی ہو گئے. قرآن پاک کہہ رہے ہیں پڑھئے بے تیری زوان فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فتحاً قریبا. انہ دا ایمان کیسا ہے فارسی دا شاعر کمال ترجمانی کر گیا. ترہ محبت نال سبحان اللہ دی چھل تے مڑغلی گل یار پچھلے بھی بولو بات کی ناراض ہو میرے نالو شکو. اللہ دا قرآن اتنی باتیں تے ایمان کیے فرمایا یقی دانم دری کے لا معبود الا ہو. اے ایمان سی ہونا. جناب سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ کافران نے پل بھی توڑ دیتے تھے کشتیاں بھی جلا دیتیاں. اے چیف کمانڈر کہن لگیا اے نبی دیو یارو کی ویندے پیج ایک دوسرے دے چہریاں والے اپنے کوڑے سمندرہ چھپا دے ہونا. جناب امیر المومنین نے عجیب گل لے یہ عجیب بات ہے آپا سمندرہ چکوڑے پا دیئے ایک ہی بنے گا تے کی ہوئے گا. کشتیاں بھی جل گئیاں تے پل بھی ٹوٹ گئے تے آج دریا بھی بڑی تغیانی دے اندر ہیں. میرے ویر حضرت سعد رضی اللہ نے جڑا جواب دیتا کہن لگے دریا دی تغیانی مومن دے ایمان دی تغیانی اگے کچھ بھی نہیں ہے. مومن دا ایمان بڑا اچھا ہے دریا دیا لہرہ کچھ بھی نہیں. یقین دانم دری کے لا معبود الا ہو ولا موجود فی الکونین لا مقصود الا ہو. چو تیغ لا بدستاری پیا تنہا چغنداری مجو از غیر حق یاری کہ لا فتح الا ہو. اللہ اللہ دل لگا کے بڑیاں پیاریاں باتاں میں تیرے نال کرنا چاہنا تے اگے بڑی کل گمال گل لکھ دیتی نفس نتوا کشتے اللہ پسے چیز چو بگویم یادگیرش اے عزیز خنجر خاموشی او شمشیر جو نیزے تنہائی او ترک حجو. ایمان جدا ہونا چاہیے. اللہ دا قرآن کہہ رہے فرمایا
یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون انہا اللہ دے نال سودے کر لینے جانا دے میرے ویر در دل لگا کے محبت پیار دی میں انج گرا لانا چاہنا کہ انہا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کا مال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے سفرہ دے وچ جنہیں موڈیات چایا ہے سپ بھامیں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سپ بھامیں ڈنگ مارے یار نہیں جگایا ہے آج بھی ہوئے آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اور حبشی نو بھی خلاؤ اوہ ذرا بھی نہیں ڈولے آگئی اتے لیٹ کے بھی ہولی نہیں سی بولے آگئی اتے لیٹ کے بھی ہولی نہیں سی بولے کیوے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بے کمال دیتے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد کچھ ہی بولو یار سارے پیار تے محبت نال مل کے کو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا دل لگا کے بات سننے آنا میرے آقا دے دیوانے میرے آقا نے فرمایا میرے آقا فرما دے او میرے یارو اج دین نو تواڈی بڑی سخت لوڑے اج دین نو تواڈی بڑی لوڑے لے آؤ مال لے آؤ چندہ لے آؤ پیسے حضرت صدیق اکبر اٹھے تے چلے گئے تے جناب عمر بھی چلے گئے حضرت عمر دی دل دے اندر ایک گل لے کہ دین دا معاملہ جدوں بھی آئے تے حضرت ابو بکر نمبر پہلا ہی لے جان دینے پر ایت کی نمبر پہلا نہیں میں لون دینا پہلا نمبر میں ہی لوانگا ذرا دل لگا دے آنا میرے آقا دے یار مال لین چلے گئے حضرت ابو بکر حضرت عمر عثمان و علی حضرت عمر گئے ادھا مال پنڈ بنیے تھے لے آئے تے جدو لے آئے حضرت عمر نڈیاں چاچا کی پیویں دینے آج کدرو پتہ لگے آج میں جتیا ہاں کہ آج حضرت ابو بکر جتے نے میرے آقا دا یار تھوڑی جی دیر ہوئی حضرت ابو بکر بھی چندہ لے کے آگئے ایڈی کو گٹھڑی چکی ہوئی ہیں میرے آقا فرما دینے کی لے کے آئے ہو نبی دے یار کہہ دینے کملی والے لے کے آیا عمر تو کی لے کے آیا ہے آقا جی میں ادھا لے آیا وہاں تے ادھا گھری چھڑ آیا وہاں میرے آقا فرمان دنی ابو بکر تو کی لے کے آیا ہے جناب ابو بکر کہنے لگے نے کملی والے میں تکندہ تے بھی ہاتھ مار کے آیا کتے سوئی بھی نہ رہ جائے وہ بھی کملی والے دے قدمہ تو قربان ہو جائے اللہ اللہ شاعر لکھ دائے وہ کسے چونتھ دیتی کسے تریج دیتی کسے عد دیتا دین دے بھارے کسے ہر شے گھر دی چاکے تھے وہ دیتی قدمہ دے وچ دھارے انجے نہیں گھن گیا پہلا نمبر ہاسوں بات وی دل وچ ڈارے ودا ہاتھ مرندہ حقدہ تھے کتے سوئی نہ رہ ونجے گھارے کتے سوئی نہ رہ ونجے گھارے توجہ الباز سندے آنا میرے آقا علیہ السلام دا پورا مکہ دشمن بن گیا پورا مکہ میرے آقا دا دشمن بن گیا اللہ نے کیا کملی والے ہجرت کرو اپنے یار ابو بکر نو نہ اللہ تے ہجرت دا سفر شروع کر دے ہو توجہ میرے التوڑی پوری ہونی چاہی دیئے میں تمہیدی گزارشات چو نکل کے اگے جا گیا میرے آقا اپنے گھروں نکلن لگے تے ابو بکر نو نال لے کے رضی اللہ تے ہجرت دا سفر شروع اللہ اللہ بار پیرے لگے نے
انج چارے پاسے کھلوتے نے کافر پیرے دیتی جا رہے نے پیرے دیتی جا رہے نے کہ نبی ایتھو لنگے گا تے اسی حملہ کر دیاں گے اللہ فرمان دے نے کملی والے ٹینشن نہ لے آجڑیاں تو آڈے کول امانتا نے اے علی دے حوالے کرو نا انج کہہ لو مکے والیاں دیا امانتا علی دے حوالے تے رب دی امانت ابو بکر دے حوالے آئے ہائے استاذیوں نے پورا توجہ تے پیار کرنا میں چاند نکتے دینا چاہنا توجہ ہے توجہ کر سو میری گال نو پکڑ سو انشاءاللہ توجہ کر میرے آقا علیہ السلام نا انج اللہ فرمان دے سونے ہجرت کر چلو تے ابو بکر نو نال لے لو تے اے امانتا علی نو اکھیلی ادھر آ اے امانتا پھڑ تے اے میری چادر پکڑ یا ایوہ المدثر والی سبحان اللہ تے نگاہ ہو کے سو جا نگاہ ہو کے اب بیٹا پتر بے جا رام نال میں نے کو تھوڑی گل بن لے دو توجہ کر نگاہ ہو کے سو جا سویر تائی نا انہاں نو پتہ نہ لگے کہ نبی ستا ہے کہ علی ستا ہے حضرت علی کہن لگے کملی والی ٹینشن نہ لو تُسی تے سویر دی گل کر دے جے میں قیامت تک بھی نہیں پتہ لگن دیندہ نبی ہے کہ علی ہے میں قیامت تائی بھی نہیں پتہ لگا حضرت علی نے انج چنی پکڑی چادر پکڑی تے سون گئے تے کملی والے تُسی انج نکلو اللہ جی میں کدھر جاواں انج ڈیلے رضا بھئی تھوڑا والی بس تیز کر دو جزاک اللہ اے بار انج ڈیلے پھاڑ کے کھلوتے نے چارے پاسیوں کیرا پایا ہوئے ہیں اللہ جی میں کدھر دوڑ لا کے آواں فرمایا کملی والے ٹینشن نہ لے انہاں دیاں اکھاں کھلیاں نے انہاں نو دسدا کچھ بھی نہیں ایڈے ہوندے تے تینو ویکھنا لیندے ایڈے سمجھنا لے ہوندے تے تینو سمجھنا لیندے اے جتھے کھلوتے ایتھوں مٹی دی مٹھ بھار مٹی دی بولو مٹی دی مٹھ بھار تے انج گھروں باہر نکل انج مٹی سٹنا تیرا کم میں اللہ دی قسم سلوی سا میں کہنا مٹی بھی بڑی عجیب ہے اے عاشقہ لئی خاک شفائے کافرہ لئی وبائے میرا دل کر دے اللہ جی تُسی مٹی تو علاوہ موسیٰ نبی دی واری آئی تے تُسی کیا آسا مار اے سوٹا پانی چمار تے رستے بن جان گے یارو توجہ کرنا اے سوٹا بھی عجیب ہے جے پتھر تے وجہ تے پانی بن جان دے پانی تے وجہ تے پتھر ورگیاں سڑکاں بن جان دیا نے اللہ جی تُسی کی کرو گے فرمایا مٹی چک میرے آقا نے انج مٹی دی مٹھ بھری انج سٹی اللہ جی کی ہوئے گا فرمایا آدھی زبان دے وچوئے نگل کر قرآن کہہ رہے آئے فرمایا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم انج مٹی سٹنا تیرا کم میں انہوں انیا کرنا میرا کم میں اللہ اللہ موزہ اکبر والیا انج کمات بے جانی جے میری گل سمجھے میرے آقا نے انج مٹی سٹی انج دہنیر کلیا جنہ دیا اکھاں چپئی نبی نظر نہ آیا جنہ دے سر چپئی نبی سمجھ نہ آیا جنہ دے سر چپئی نبی جنہ دے سر چپئی نبی سمجھ نہ آیا حضرت علی سو گئے تے میرے آقا ابو بکر دے دروازے تھی ہجرت دا سفر شروع ادھر جناب اے ساری رات کھلوتے رہے مکے دے کافر انج جناب کندو چاتی مار چھڑن او ستا ہے چادر جو میرے آقا دی سی او ستا ہے اللہ کبھی بدبختو نبی نہیں علی جے اللہ کبھی ستا ہے آنکھ نہیں ستا ہے اللہ کبھی او نبی ستا ہے اللہ کہا نبی نہیں علی ہے آنکھ نہیں نبی ہے اللہ کبھی نہیں علی ہے آنکھ نہیں نبی ہے ایڈے بدبخت نے اللہ دی نامنی اللہ دی نامنی تے پھر کھجل ہوئے تے جدو دے چڑھ گیا ایک کو جڑا ڈبا پہ کافر سی نا ابو جال تسی سو جاؤ تو اڑے دے میں سورہ یاسین پڑھا ہونا
یہ چارے کل پڑھو اچھی کو سبحان اللہ. ڈبا پہ کافر سی ماری چھال انہیں کہنا میں جانا جے نہیں اٹھے میں اٹھانا ڈر کے سوں گیا تے میرا دل کر دیا علی جی تو اڈے کو پوچھئے دشمن موزہ اکبر آلے ابوئے تے دشمن کھلوتا ہوئے تے نیندر آ جان دی علی جی تو انو کی میں دی آئی سی تسی تا دسو فرمایا جدن دی اودن آئی سی نا جی میں دی اودن آئی سی نا کدی آئی نہیں نبی نے کہا علی سو جا سویرے اٹھنا ہے اللہ دی قسم نبی نے کہا سی اودن تے موت دا بھی ڈر کوئی نہیں سی جے نبی کہا تے پھر اٹھنا ہی ہے ماری نے چھال تے اندر گیا حضرت علی دے چہرے تو ان چدر لائی ابو جہل آپ لو تو تنگڑے سی نا کہ نبی ہونا ہے چدر لائی تے کہ واری پٹ کے آندا ہوئے آپ لٹے گئے آپ مارے گئے میں آکھے کی گل لے کہن لگیا اوے کی گل لے کیوں رونے کی وجہ کیوں لٹے گئے کہندا جے اے نبی نہیں ہے تا علی ہے میں کہ ابو جہل اچھی بول قیامت تک تیریا نسلہ نو بھی پتہ لگے جیڑا علی ہووے او نبی نہیں ہوندا جیڑا علی ہووے او نبی جیڑا علی ہووے او نبی نہیں ہوندا اچھا کہن لگے علی تو ساڑھے نال چنگی نہیں کی تھی علی آکھن لگے تو انو کنے کہا بھی علی کافرہ نال چنگی کر دے اگر کتھے تیرا نبی بندہ جتی لا لوے تو پھر نمی پا لوے بوئے تے تُسی کھلوتے جی پوچھ دے میرے کلو جے نبی کتھے نکل جاؤ نہیں تے بمبا گا توجہ کرنا گل درد سن دے آنا میرے پیغمبر دیا یارہ میں ایک جملہ دینا چاہنا ایمان تازہ ہو جائے میرے نبی دا علی علی دی گل یہ جملہ کر لئیے کہ پھول کی کردہ جڈا بھی حسین ہوئے علی نل پیار کرنا لے سجا چکے سبحان اللہ بولو وہ پھول کی کردہ جڈا بھی حسین ہوئے کدے کلی دی ریس نہیں کر سکدا لکھاں سخی زمانے چہن پر کوئی آقا دی تلی دی ریس نہیں کر سکدا تے لکھ پھیس ابلیس شیطان وٹائے اوندے ولی دی ریس نہیں کر سکدا بلال میرے حضور تا ایک پاسے وہ کوئی علی دی ریس نہیں کر سکدا کوئی علی دی ریس نہیں کر سکتا ایک جناب چلے گئے توجہ نل گل سننے آنا اللہ اللہ میں شاٹ گل کر کے سمجھانا چاہنا ایک کہن لگے ہن نبی نو لبو اجڑے جونیئر کافر سن ڈبا پہ کافر ابو جہل نو کہن لگے بھی لبو انہیں کہ پھر کتھو لبیے تے ابو جہل کہن لگیا ابو جہل کافر ہے اے وہ کافر ہے جنہوں کافرہ بھی کافر کہے وہ کہن لگیا جے نبی نو لبنا جے تے نبی لب سکتا ہے کتھو لبنا ہے بھئی انہیں کہ پر ایک گل جے نبی جدو آدھے کرو نہ لبے پھر ابو بکر دے کرو ضرور لب جاندہ ہے ایک گل تے میں ابو جہل نو شاباش دے دینا ابو جہل کافر نو بھی یہ پتا سی اوس کافر نو بھی یہ پتا سی اوس کافر نو بھی یہ پتا سی کہ محمد دی یاری صدیق نہ لے تو انہوں گل سمجھ نہیں آئی تو اڈا جو ذوق قدہ جو ذوق پورا ہوئے نا تو انشاءاللہ میں اور بات کرا انہوں پتا سی ایک کہن لگے بھی چلو کہنا نہیں آپا نہیں جانا وہ کہن لگے بھی چلو لبو ابو بکر دے دروازے تھے کہن لگا ہوں آپا نہیں جانا کیوں آپا کافر او ابو بکر آپا کافر او ابو بکر اپنا دے جانا بندہ نہیں وہ اپنا شریک ہے وہ پھر کہن لگے پھر نہیں ہو لبدا وہ کہن دے نا لبن ابو جہل پھر سر پھر کہن دے چلو چلیے مڑ چلیے وہ کہن لگے ہن ٹر پہ آئے تے وہ کہن لگے جملہ سن کے تڑپ جانا ابو جہل پھر بول کے کہن دے کی کراں میری مجبوری ہے دوے ہاتھ چک کے سبحان اللہ کہنے تے حق ادا نہیں ہونا میری مجبوری ہے ابو جہل ٹر پہ آئے ایک کہندہ ہے میری بولو مجبوری ہے اگر محمد نو لبنا ہے تے ابو بکر دا بوا ضروری ہے اگر محمد نو لبنا ہے تے ابو بکر دا بوا ضروری ہے
اللہ لائے چل پیندے نے آکے کہن لگے جناب والا میرے آقا نو پوچھ دینے کدھر حضرت صدیق اکبر دا گھرانہ کہن لگیا نبی دا ڈریس اسی کدی کافرانو نہیں دسیا عاشقانو دسی دائیں توجہ للگل سن دیانا مسلمانوں ان جناب انہوں نے کھورا کڑنا چاہیا کھوجی بلال ہے انہیں کھورا جامن لگ پہ آئے آ پیر میرے نبی دے آ پیر ابو بکر دے ایتے کھوجی نشان لا دیں دے توجہ اے جملے دے پچھے پوری تقریر میں تیار کی تھی اللہ اللہ آ پیر میرے نبی دے آ پیر ابو بکر دے اگر گل سمجھ آئے تے تڑپ جائیں آ پیر صدیق دے آ پیر میرے آقا دے انہیں ماریا نشان آ پیر ابو بکر دے انہیں لایا نشان آ پیر میرے آقا دے کھرے سے آم دے گئے کھرا کڑ دے گئے اللہ اللہ آ پیر صدیق اکبر رضی اللہ دے آقا علیہ السلام دے نشان لگ دے گئے کھورا ٹھردہ گیا واوا سراغا جا کے کھوجی رک گیا کھورا رک گیا انہاں کہا جی چلو اگے جاؤ پیسے نہیں لینے وہ کہن لگیا یار گل پیسیاں دی نہیں میں نو سمجھ نہیں آ رہی میں نو سمجھ نہیں آ رہی پچھو دو نے ایتھے ایک کے پچھو دو نے ایتھے ایک کے نہیں سمجھے آؤ سمجھاما ایتھے ایک کیوں ہے اللہ اللہ نبی تھکے تے صدیق نے چک لے آکندے آتے پچھو دو نے ایتھے ایک کے تے بلال معاذ ہے موزہ اکبر دی اندر گل کرے تے بے جانے مسلمانوں توجہ نل گل سن دے جانا ایک کیوں ہے جندے کندیاں تے نبی جندے کندیاں تے نبی چڑھ کے پہ جاوے او صحابہ کا سردار بندہ ہے تے جنو نبی آدے کندیاں تے بٹھا لوے او جنت دا سردار بندہ ہے اللہ اللہ جنو نبی کندیاں تے بٹھا لوے او میرے ویر او جنت دا سردار بندہ ہے تے کڑا سردار ہے محبت تے پیار نہ لنج کہنا چاہنا بڑی توجہ چاہی دیئے اسی آل رسول دے بھی خوبدار اسی نبی دے صحابہ دے بھی خوبدار حسین تیری عظیم ہستی حسین تیری عظیم ہستی اللہ اللہ کوئی حسینی بیٹھا ہے میری او دے نل گالے باقی تجھے تیجے نل میری کوئی گال نہیں حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہ حسین تیری خیال ورگا کسی نو آیا خیال کوئی نہ حسین توے وفا دا مرکز حسین توے صبر دا سیرا امام نبیاں دا کردائلہ حسن بھی میرا حسین میرا پھلا دیا ہندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈزینے اینا دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے پر دو پھل جگتے ہیں نجدے جڑے دو میں نبی دے چینے ایک پھل دا نام حسن یاروں دوجے پھل دا نام حسین اللہ اللہ میں نو پتہ لگیا سی کہ اکبر چاکارے بڑے آل رسول دے ہو بدار نے لو میں جملہ بڑا بڑا پڑھنا چاہنا وان تو آڈی محبت دا یقین منو پتہ لگ جانا ہے اوگدے نے رکھی کو زمین ویچو کوئی امب ہندہ ہے کوئی بکین ہندہ ہے اوگدے نے رکھی کو زمین ویچو کوئی امب ہندہ ہے کوئی بکین ہندہ ہے کوئی بندہ زمانے لئی آر ہندہ ہے تے کوئی زندگی دا نصب العین ہندہ ہے کوئی سکھ ہندہ ہے سیر تو پیرا تائیں کوئی سیر تو پیرا تائیں دکھ تے چین ہندہ ہے جیڑا تخت بچائے او یزید ہندائے جیڑا دین بچائے او حسین ہندائے اللہ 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 اسی نبی دیا لل پیار کرنے والے مسلمانوں اسی صدیق دے بھی ہو بدار اسی عمر دے بھی ہو بدار اسی عثمان تے علی دے بھی ہو بدار رضی اللہ تعالی اسی نبی دیا لے بیت دے ہو بدار اسی نبی دی ازواج دے بھی ہو بدار اسی نبی دی بنات دے بھی ہو بدار مسلمانوں بڑے پیار تے محبت نل کہہ رہے ہیں عقل ہووے شعور ہووے او بندہ کدے نہ اہل بیت تو دور
ہووے صحابہ اہل بیت نو منن دی اک شرط ہے بس پیو دا پتہ ضرور ہووے صحابہ اہل بیت نو منن دی اک شرط ہے بس پیو دا پتہ ضرور ہوئے اللہ دا قرآن کتنیاں پیاریاں باتاں کر رہے ہیں توجہ نال گل درہ دل لگا کے سن دے آنا مسلمانہ محبت دیاں باتاں قرآن کہہ رہے ہیں تراغن رکعن سجدیں یبتغون فضلا من اللہ ورزوانا اے نبی دیو یار نے جنہ دیاں راتاں مسلیاں تے تے جنہ دے دے گھوڑیاں دیا پٹھا تے گزر دے مسلمانہ میرے آقا چلے گئے غار دے اندر اللہ اللہ میرے آقا کہنے لگے نے اللہ اللہ ابو بکر ہے یار میں نو نیند بڑی آئی ہے تے تینو بھی آئی ہوئے گی جی جی کملی والیا تو آڈی نیند سو کے اترے گی تے میری تھکاوٹ تو آڈا دیدار کر دیا اتر جائے گی محبت دیا گلہ کرنا چاہنا میرے آقا علیہ السلام صدیق اکبر دی گود اندر سو گئے انجل لگتا پہ آئے جی میرے لتے قرآن کھلیا پہ آئے مسلمانوں جی میرے لتے قرآن کھلیا پہ آئے کہ میں قرآن اسیت نبی نو چلدا پھردا قرآن بنے آئے اے قرآن بھی اللہ جڑا تیرے مسجد علی المرتضیٰ دی الماریاں دے اندر پہ آئے تے میرا کملی والا بھی اللہ اے قرآن بھی اچھا تے میرا آقا بھی اچھا اے قرآن بھی سچا تے میرا آقا بھی سچا اے قرآن بھی لا رہے میرا آقا بھی لا رہے اے بھی بے ہے میرا کملی والا بھی بے ہے ان دے اندر بھی پیار او دے اندر بھی پیار اے دے اندر بھی محبت او دے اندر بھی محبت اے دے اندر بھی رنائیاں او دے اندر بھی رنائیاں اے دے اندر بھی چاہت او دے اندر بھی چاہت ان دے اندر بھی لگن او دے اندر بھی لگن ان دے اندر بھی پیار او دے اندر بھی پیار ان دے اندر بھی باقبن او دے اندر بھی باقبن اے قرآن بھی اللہ میرا پیغمبر اللہ کیوں اللہ میرے پیغمبر دی سیرت بھی اللہ میرے پیغمبر دی صورت بھی اللہ میرے پیغمبر دا کردار بھی اللہ میرے پیغمبر دا توار بھی اللہ میرے پیغمبر دی حذاقت بھی اللہ میرے پیغمبر دی نزاکت بھی اللہ میرے پیغمبر دی تبا بھی اللہ میرے پیغمبر دی فرات شرع اللہ میرے پیغمبر دا وفرات الامہ اللہ پیغمبر دا تنبر تصور اللہ پیغمبر دا تخیل تجمل اللہ پیغمبر دی ترقی تسلی آلہ پیغمبر دا اٹھنا بہنا آلہ پیغمبر دا رونا تے حسنا آلہ پیغمبر دا عزاج تے مزاج آلہ پیغمبر دی عبادت ریاضت آلہ آقا دا غصہ تے پیار آلہ میرے آقا دا منبر بھی آلہ مسلح بھی آلہ محلہ بھی آلہ میرے ویر ہے صدیق دی گود اندر واقع آرام فرما رہے آئے مسلمانوں انج کماتے بے جانی توجہ للگل سن دے آنا اگر اس آقا دے ہتھا دیا گلہ کریے قرآن کا بے ومارا میتا ازر میتا ولیکن اللہ غرما اگر اس آقا دیا مسلمانہ اللہ اللہ ظلفان دا ذکر چھیڑیے قرآن کے اندر واللیل اگر آقا دے حسن دا ذکر کریے قرآن کا بے وضوحا اگر آقا دا چلن دا ذکر کریے قرآن کا بے جناب والا ویمشی فی الاسواس اگر آقا دے کھامن پیون تا ذکر چھڑیے قرآن کبھی وقالو مالی گادر رسولی یا کلو تعان اے تھے بس نہیں اگر آقا دے غاری ہیرا تا ذکر کریے قرآن کبھی قرآ بسم ربی کاللزی قلق اگر آقا دے غار سور دی گل کریے قرآن کبھی ثانی یس نہیں اے تھے بس نہیں اگر آقا دی کملی دی گل کریے قرآن کبھی یا ایوہ المزمل اگر آقا دی چدر دی گل کریے میرا ٹیم مک چلے آئے اللہ لمبی چوڑیاں گلہ نہیں تھوڑے وقت زیادہ باتاں کرندہ دیا توجہ نل کل سن دے آنا اگر قرآن کو نبی دی چتر دا ذکر لئیے قرآن کبھی یا یوگل مدسر اے تھے بسنی میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا سینہ وخار جی دیتے اسم تے حسین کھیل دے رہے حضرت خاتون جنت کھیل دیا رہی نے قرآن کہندا علم نشرح لک صدرک میرے آقا دی کنڈ کڈی پیاری جندے چ سجدے دی حالت اندر جنت دے شہزادے کھیل دے رہے نے قرآن کہندا ووزانا عنک وزرک میرے آقا دا ذکر کڈا بلند ہے قرآن کہندا ورفعنا لک ذکرک ایتھے بسنی میرے پیغمبر علیہ السلام دا یار غار کڈا پیارا قرآن کہندا یدہما
ہما فی الغار لا تحزن ان اللہ معنا میرے پیغمبر دا عمر کڈا پیارا قرآن کہندا طه ما انزلنا علیک القرآن لتشقى میرے آقا دا عثمان کڈا پیارا قرآن کہندا مسلمانہ توجہ نل گل سن دے آیا قرآن کی کہہ رہے ہیں فرمایا فَسَيَفْحِيكَهُمُ اللَّهُ میرے پیغمبر دا علی کتنا پیارا قرآن کہندہ وَيُطِعِمُونَ الطَّعَامَ میرے پیغمبر دیاں بیویاں کڑیاں پیاریاں کُلِّ أَزْوَاجِكَ نبی دیاں بیٹیاں کتنیاں پیاریاں وَبَنَاتِكَ نبی عورتاں نل کتنا پیار پیش آئے وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ میرے آقا دا اہل بیت کتنا پیارا آل بیت کتنا پیارا قرآن کہندہ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا مسلمانہ فرق میں اے قرآن ریل اتے پھبدائے او غارم در صدیق دی گودے چ پھبدائے اسی صحابہ طالب تے کملی والے دا ذکر کر دے رہا گے صرف جلسے اندر نہیں مسلمانہ صرف نماز اندر نہیں میں انج کماتے بے جانی سال دے جناب والا سال دے 12 مہینے دے اندر 52 ہفتے نے 52 ہفتیاں دے اندر 365 دن نے 365 دنہ دے 8660 گھنٹے بندے نے 8660 گھنٹے دے 5,25,600 منٹ بندے نے 5,25,600 منٹاں دے 3 کروڑ 15,36,000 سکنٹ سال دے بندے نے اسی ہر آن ہر گھڑی جب تک زمین ہے جب تک زمان ہے جب تک مکین ہے جب تک مکان ہے جب تک ارض و سمان دا نظام قائم تے دائنے گلستانہ چگلنے چمنستانہ چپھولنے اسی علامہ یزدانی دی للکار تے یلغار بن کے رب دا قرآن سنان دے روانگے کملی والے او دے صحابہ آل بیت دی عظمت دیا دھمہ باندے روانگے اللہ میرے آقا ماشاءاللہ توڑے علاقے دے شان بلکہ وہ تو پورے پاکستان میں لیکن ابتدا ہے یہ نا حضرت شیخ محترم استاذ الخطبہ جناب قاری محمد بن یامین عابد صاحب دامت برکاتہم تشریف لے آئے اہلا و سہلا مرحبا لانا قبول فرمائے محبت العالمین کو یار کی گل ہے ستمائی جی آمینہ دے اچھی کیا جھوڑو مسلمان میرے آقا دیا دیوانے بات توجہ سننے آنا اے میرے نبی دے یار قدم قدم دے میرے آقا دے نال نے اللہ اللہ محبت دی گل نے اے دین دی خاطر دکھائے میرے نبی دے یارن حضرت صدیق اکبر نو دکھائے صرف دین دی خاطر حضرت عمر مصلی رسول تے شہید ہوئے مسلمان کلمہ توحید دی خاطر حضرت عثمان دا 40 دن پانی بند رہا صرف کلمہ توحید تے ایمان دی خاطر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ مسلمانوں مسلح رسول تے شہید ہوئے نہیں اے تھے بس نہیں حضرت خبیب رضی اللہ عنہ مکہ سولی چڑھا دیتا گیا ہے اللہ اللہ حضرت زنیر دی اکھا جاگ دیا گرم سلائیاں چلا دیتیا گیا نے حضرت سمیہ نو اٹھانل بن کے 2 ٹکڑے کر دیتا گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت بلال غبشی نو گرم کولیاں تلیٹایا گیا ہے صرف دین دی خاطر کلمہ توحید دی خاطر ایمان دی خاطر تا محبت پیار نہ میں اتھے پیار دی گرا لانا چاہنا تے گل مکانا چاہنا حبشوں آئی شان تک لے حضرت سلفی صاحب دا آرڈر کیتا ہے لوہن میں گل مکا رہے ہیں جلدی جلدی حبشوں آئی شان تک لے ڈولے آنی ایمان تک لے کعبے اوپر یزان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون ہو رپیا ٹور دائیں او زمین یوتے جنت دے وچ شور پیا
کالے رنگ وے جمال تکے آئے حبشہ دائیں کے لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے ہو رپیا